ایتھے تے دے طلاق دے طلاق لینا لگیاں نے۔ حضرات اے ہے نقصان قرآن و حدیث تو دوری دا، اے ہے نقصان اسلام تو دوری دا۔ اگر اے قرآن اساں پڑھیا ہوئے سانو پتا ہوئے تے اللہ دی قسم ساڑے کرامے چ اے طلاقاں والے معاملے کدی نہ ہون، محبت ہوئے، پیار ہوئے، الفت ہوئے۔ اللہ مینو تو انو اے صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو قطع رحمی تو محفوظ فرما لے، اللہ سانو سارے انو طلاقاں والی لعنت تو محفوظ فرما لے، اللہ ساڑیاں بیٹیاں ساڑیاں بہناں دیاں عزتاں اور انہاں دیاں آبروہاں محفوظ فرما لے۔ ربا انہاں دے کر وسا، اللہ کسے دا کر اجڑ نہ دے، آمین کہو۔ اللہ ساریاں بہناں دے کر وسا دے، اللہ جے کسے دے کر کوئی تھوڑا بہتا کوئی اختلاف ہے ربا ختم فرما دے، اللہ ساریاں بہناں دے کر وسا دے، اللہ ساریاں بیٹیاں دے کر وسا دے، اللہ میاں بیوی دے درمیان الفت اور محبت پیدا فرما۔ میں تے اسے واسطے نا اللہ دی قسم جدوں نکاح پڑھائی دے نا تے دعا بارج منگی دیئے تے میں تے دعا سپیشل کرنا، اللہ اینا دعا میاں بیوی دے دناں چ بھی ایک دوجے لئے پیار پیدا کر، تے چونکہ ساڑھے معاشرے چ شادی جڑی ہے صرف میاں بیوی دی نہیں ہوندی، کڑی منڈے دی نہیں ہوندی، بلکہ پورا خاندان ویایا جاندہ ہے، پتہ ہے نا؟ وہ عرب معاشرہ جتھے کڑی منڈے دا ویاہ ہوندہ ہے، ساڑھے تے تھے آ وڈا پرا ہے، آ نکاح پرا ہے، آ دیور ہے، آ جیٹ ہے، آ ننان ہے، آ فلانا ہے، آ فلانا ہے، کیوں پر کے صندوق کپڑے دے لیندے ہو کہ نہیں لیندے؟ پورا خاندان ویاندے ہو، پاویں ساریاں ہندوਆਂ دیاں رسمانے پر تسی کر دے ہو۔ تو میں تے پھر دعا کرنا یا اللہ اینا دعا میاں بیوی دے درمیان بھی محبت اور پیار پیدا کر، تے ربا اینا دعا خاندانہ دے درمیان بھی محبت اور پیار پیدا فرما، کیونکہ میاں بیوی دے درمیان پیار ہوئے نا تے خاندانہ دے درمیان اختلاف ہو جائے، وہ اونی دیر تک جان چھڑ دے نہیں جنی دیر تک طلاق دعا نہیں لیندے۔ تو اسی آندے ہو رہے مولوی کیڑیاں گلاں کر دے، ساڑھے کو لائے دن طلاقاں دے مسئلے آئے رہندے نے، آج جی فتوہ ہون اسی پشیمان ہون اسی صلح کرنا چاہنے ہیں، تو میں پھر پوچھنا منو پہلا وجہ دسو طلاق دیتی کیوں ساجے؟ منڈا پھر نیویں جی پا کے اندھے اسی تے بڑے پیار نہ پہ رہنے ہاں کار آلیا نہیں رہن دیتا، فلانا رشتہ دار وچ پہ گیا، فلانا مولوی جی پہ گیا، فلانا پہ گیا، انہیں ایسی پسوڑی پائی طلاق کی دعا چھڑی سا، میں تے نہیں سا دینا چاہتا۔ اور خدا دا خوف کرو، یہ تو آڈی نہیں نب دی جو نہ دعا میاں بیوی تے نبن دیو، تسی اپنی انا دی خاطر کسے دی تی بین کیوں اجاڑ دیو؟ اور پھر بڑے افسوس نال میں نو کہنا پہندہ ہے جدوں عورت ہی عورت دا کار اجاڑ دیئے، یہ جڑی ہوندی ہے نا منڈے دی ماں، میں بڑیاں اللہ دی قسمیں ایسیاں ویکھیاں نے جیڑیاں آندیاں نے مولوی جی میں نہیں جنوں وسن دینا، دے طلاق، میں دعا کے چھڑنی ہے، عورت ہی عورت دا کار اجاڑ دیئے۔ تے پتہ پیچھے وجہ کی ہوندی ہے؟ چودرانی تے میں سانتے ہون اے آ گئی ہے تے منڈا میرا اے دیال تیان کرن لگ پہ ہے تے میری چودراہٹ کٹ ہو گئی ہے۔ یارو اللہ نے بیوی نو مرد واسطے بنایا ہے باعث سکون، کی بنایا ہے؟ اللہ نے فرمایا قرآن جیسا بیوی بنائیے تاکہ تسی لتسکنو الیہا، انہاں وال سکون حاصل کرو، انہاں بیوی نو رب نے مرد واسطے باعث سکون بنایا ہے، تے بندے نو جتو سکون ملے بندہ تیانو تل کردہ ہے کہ نہیں کردہ؟ او بولو تے کرنا چاہیے دے کہ نہیں؟ اچھی بولو یار، ڈر دے ہو تسی تو انوان جی کو خطرہ ہے کہ انہیں کار گئے تے کم خراب ہو جائے نا، اور یارو کچھ نہیں ہوندہ، اللہ نے بیوی بنائی ہے مرد واسطے تاکہ تسی ہو تے کولو سکون حاصل کرو تے کرنا چاہیے دے نا۔ آلے ہون مولانا حدیث وانو سنا کے گئے نے کہ نبی علیہ السلام نے فرمایا
میرے دل وچ محبت ڈال دیتی گئی ہے، خوشبو دی، عورتاں دی اور نماز دی. تے میرے پیغمبر علیہ السلام ساڑھے کو ایک نہیں سنبھی جاندی، میرے نبی دیاں 9 بیویاں سن جدوں میرے نبی فوت ہوئے نے. تے میرے نبی نے کدی کسی ایک بیوی دے حق وچ کمی نہیں آن دیتی. اور محبت دا اے عالم ہے کہ ہر بیوی سمجھ دیئے کہ نبی پاک سب تو زیادہ میرے نال ہی پیار کرتے ہیں. یہ ایسی کہ نہیں. ساڑھا کی حال ہے؟ ساڑھے وچوں اگر کوئی بندہ اپنی بیوی نال کو پیار دے 2 کلمے بول لوے نا تے گھر وچ کئیاں جیاں نو اگ لگ جاندی ہے. لے اے ہن رن مرید ہو گئی ہے، اینو ہن بڈھی ہوئی نظر آندی ہے تے ہور اونوں کی نظر آوے.